الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. در کھول دے مولا رحمت دے، در کھول دے مولا رحمت دے، تے ساڈے عیب گناہ سب معاف جا کر، کر کرم دی بارش ہر کہتے، ساڈے سینے بغض تو پاک جا کر، تے محروم نہ کر اپنی رحمت تو،
اج اپنی رحمت خاص چکر اے سچ ہے اسی مجرم ہاں، اے سچ ہے کہ اسی مجرم ہاں، پر تیرے بندے ہاں سانو معاف چکر۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی اور عظمت دے پاک معلّہ کلمے اللہ رب العزت دی ذات واسطے خاص نے، جو اللہ پوری کائنات دا خالق و مالک ہے، رازق و داتا ہے، مشکل کشا اور حاجت روا ہے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ سامعین محترم، اے بڑیاں ہی رحمتاں والا، برکتاں والا اور بڑیاں ہی شانہ والا مہینہ ان قریب ساڑھے کولوں جدا ہون والا ہے، اور اے آسمان والا رب بھی جاندہ ہے کہ دوبارہ ساڑھے نصیب اندر ہوئے گا یا نہیں ہوئے گا۔ اے اللہ ہی جاندہ ہے کہ اگلے سال میں نے ایتھے جمعہ پڑھانا نصیب ہوئے گا یا نہیں ہوئے گا، اور یہ بھی اللہ ہی جاندہ ہے کہ پتہ نہیں تو انہوں پڑھنا نصیب ہوئے گا یا نہیں ہوئے گا۔ صرف چند دن باقی رہ گئے نے، اور یہ مہینہ ایسا مہینہ ہے کہ جڑا مہینہ انسان نو جنت بھی دیندہ ہے، اور یہ مہینہ صرف جنت نہیں دیندہ بلکہ اللہ دی رحمت تو دور بھی کر دیندہ ہے۔ جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا کہ قرآن دے ذریعے اللہ کئی قوماں نو شانہ عطا کر دے تے کئیاں نو ذلیل کر دے، اسی طرح ہی رمضان دے ذریعے اللہ کئی لوگاں نو عزتاں، رفتاں، شانہ عطا کر دے، اور کئی لوگاں واسطے اے ہوئی رمضان وبال جان بن جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحیح حدیث ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطبہ دین واسطے ممبر تے چڑھے اور آپ نے آمین کیا۔ بڑی مشہور حدیث ہے، تو صحابہ اکرام نے بعد اندر جدو پوچھا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرشتیاں دا سردار جبریل آیا سی، اور انہوں پیجن والا آسمان والا رب سی، اور آمین کہن والے انبیاء دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے۔ جبریل بد دعا کر رہے نے، نبی پاک آمین کہہ رہے نے، تو جبریل کہہ رہے نے اے اللہ جڑا بندہ رمضان المبارک دا مہینہ پائے اور پھر اپنی بخشش نہ کروا سکے، اے اللہ تو انہوں اپنی رحمت تو ہی دور کر دے۔ اے ہون اسی اپنے گریبان اندر دیکھنا ہے کہ اسی اے جڑے 27 یا 26 دن گزر چکے نے کیویں گزارے۔ اگر تے توبہ دی توفیق مل گئی، اگر تے اسی قدر اور محنت دے نال گزارے تے انشاءاللہ اے باعث نجات ہے، اور اگر ساڑھے کلو کمیاں رہ گئیاں، کتائیاں رہ گئیاں، سستیاں ہو گئیاں، تے یاد رکھو اللہ دا در کدی بھی بند ہوندا۔ آج بھی انسان اللہ دے سامنے آ جائے اور زیادہ لمبے چوڑے سجدے کرن دی بھی ضرورت نہیں،
لمبیاں چوڑیاں دعاواں کرن دی بھی ضرورت نہیں، اور پھر مسجد اندر آن دی بھی ضرورت نہیں، گھر تنہائی اندر کسے کونے اندر بہ کے بندہ شرمندگی دا ایک آنسو بہا دے، اللہ دی قسم اللہ جہنم دی اگ حرام کر دے۔ صرف ایک آنسو اللہ تعالیٰ سنو بہان دی توفیق عطا فرمائے، اور انہا آنسوان دی قدر و قیمت انسان دے اندر جڑے اللہ تعالیٰ نے آنسو رکھے نے، انہا دی قدر و قیمت بہت زیادہ ہے۔ اگر انسان اچھے طریقے دے نال صرف اور صرف ایک آنسو بہا دے تے اللہ تعالیٰ او دے تے جہنم دی اگ حرام کر دے۔ اللہ سنو توفیق عطا فرمائے، اور اللہ دے سامنے جتنے انبیاء آئے وہ بھی روندے رہے، اور جتنے انبیاء دے اصحاب آئے وہ بھی اللہ دے سامنے روندے ہی رہے، اور جتنے بھی اہل علم آئے وہ بھی آسمان والے رب دے سامنے آنسو بہاندے ہی رہے۔ اللہ تعالیٰ سانو بھی توفیق عطا فرمائے۔ میرے اور تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اللہ دا نازل ہون والا قرآن بیان کر دے، فرمایا ان الذین اوتوا العلم من قبلہ اذا یتلا علیہم یخرون للاذقان سجدا وَيَقُولُونَ سُبْحَانَ رَبِّنَا إِن كَانَ وَعْدُ رَبِّنَا لَمَفْعُولًا وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا۔ اللہ تعالیٰ فرماندے نے کائنات دے لوگو تہاڈے تو پہلے اللہ نے جنہوں علم عطا فرمایا، تہاڈے تو پہلے اللہ نے جنہوں کتاب عطا فرمایا، تہاڈے تو پہلے اللہ نے جنہوں اللہ اکبر تورات زبور اور انجیل جیسیاں کتاباں عطا فرمایا، انہاں اندر جڑے نیک لوگ سن اللہ دے سامنے رویا کر دے سن، جدو انہاں تے تلاوتاں کیتیاں جاندیاں تے انہاں دیاں کھاندروں آنسو جاری ہو جایا کر دے۔ اللہ اکبر، اور فرمایا واللہ دے سامنے اتنا روندے، آسمان والے رب دے سامنے اتنے آنسو بہاندے، وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ وَيَبْكُونَ، او تھوڑیاں دے بل یعنی سجدے دی حالت اندر گر جایا کر دے تے انہاں دیاں کھان دے اندروں زارو قطاراں سجاری ہو جایا کر دے۔ اللہ اکبر، میرے اور تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سلاساتوں، نبی پاک فرماندے نے کائنات دے لوگو تین قسم دیاں کھاں ایسیاں نے، تین قسم دے امدان ایسے نے، لا ترا اعینہم النار یوم القیامہ، کہ کل قیامت دے دن انہاں تینہ بندیاں دیا اکھاں جہنم دیا گنوں نہیں دیکھن گیاں، جہنم دیا گنوں دکھائی نہیں جائے گی، جہنم دیا گناہ دے سامنے لے آمدی نہیں جائے گی۔ اللہ دے پیغمبر جیو کڑے لوگ نے دسونا تاکہ اسی بھی انہاں دے اندر اپنا نام لکھوا لئیے، تاکہ اسی بھی انہاں لوگاں دے اندر شامل ہو جائیے۔ تے نبی پاک فرماندے نے عین بکت من خشیت اللہ، او اکھ جڑی اللہ دے خوف دی وجہ تو ایک آنسو بہا دے وے، کل قیامت والے دنوں سخت جہنم دی اگ حرام ہو جائے گی۔ اللہ اکبر، میرے اور تیرے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَازَتْ عَيْنَاهُ او انسان جڑا تنہائی اندر بیٹھ جائے تے اپنے آسمان والے رب دا ذکر کرنا شروع کر دے وے فَفَازَتْ عَيْنَاهُ او دی آنکھاں دے اندروں آنسو جاری ہو جان۔ نبی پاک فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جتھے رب نفسی دا عالم ہوئے گا تے انبیاء بھی خوف کھا رہے ہوں گے۔ فرمایا اس دن اللہ اس رون والی اکھنوں کل قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا کر دے گا۔ اللہ اکبر، آنسو اتنے قیمتی نے میرے اور تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیا حدیثاں تو تے ہوئی پتہ چل دے بندہ اللہ دے سامنے آ جائے ساری زندگی شرابہ پیتیاں، ساری زندگی زنا کیتے، ساری زندگی جوے کھیڑے، ساری زندگی اللہ دیاں نافرمانیاں کیتیاں، ساری زندگی سود دا کاروبار کیتا، پتہ نہیں کتنے سجدے جڑے سی اللہ دے سامنے نہیں کیتے، پتہ نہیں کتنے رکوع جڑے ساڑھے کلو رہ گئے، پتہ نہیں کتنے احکام جڑے سی اللہ دے نہیں مننے۔ آسمان والا رب کہنے تنہائی اندر جدو سارے سو جانتے تو آ جایا کرتے میں رب نال گلاں کرنیاں شروع کر دیا کر۔ اللہ فرماندے نے تیرا ایک آنسو زمین اندر اکھ جو نکل کے بعد اندر گرے گا میں تیریا گناہوں نیکیاں اندر پہلے تبدیل کر دیاں گا۔ اللہ اکبر واللہ میں تیری رحمت تو صدقے جاواں اور یقین جانو جڑا آنسو دنیا تے اللہ اکبر کا کھندروں نکلے آئے اللہ نے کدی بھی ضائع نہیں ہون دیتا۔ اللہ اکبر کدی اکلیاں بہ کے تے اللہ دے نال گلاں کر لیا کر، کدی اپنے گناہاں نو یاد کر کے تے اللہ دے سامنے رو لیا کر۔ اللہ اکبر تے آسمان والے رب نو کیا کر ساڑے کول عیبان دے انبار اللہ، ساڑے کول عیبان دے انبار اللہ، تیرا نام ستار غفار اللہ، میرے کول بدیاں دل کھاں خزانے، تیرے کول بخشش دل کھاں بہانے، تیری ٹھاٹھ رحمت دی بدیاں نو ڈوے، تیری ٹھاٹھ رحمت دی بدیاں نو دوے، میرے جے آسی کیوں بے آس ہووے، گناہگار عاجز ہاں بے کس بیچارہ، مگر تیری رحمت دا مولا سہارا، الہی پریشانیاں دور کر دے، الہی پریشانیاں دور کر دے، غماں دے پہاڑاں کافور کر دے، الہی تو اپنی رحیمیم دا صدقہ، اپنی بزرگی کریمیم دا صدقہ، الہی میں ہر ویلے الہی میں ہر ویلے تیرے در تو منگا، تو دیم دا نہ تھکے میں لیم دا نہ تھکا، ہر ویلے اللہ، ہر ویلے اللہ، ہر ویلے اللہ، اے ہو کرا میں دعاواں، ہر ویلے اللہ کرا اے ہو
میں دعاواں قیامت نو سدا میں جنت نو جاواں تنہائی اندر بیٹھ کے آسمان والے رب دے سامنے رو لیا کر آنا میں تینوں دساں انسان دی اکھ اندروں نکلن والا آنسو کتنا قیمتی ہے کوئی دکھ آ جائے تے اللہ دے سامنے رو لیا کر دکھ نہیں رہے گا کوئی پریشانی آ جائے آسمان والے رب دے سامنے آنسو بہا لیا کر نہ رویا کر اپنے رشتہ داران دے سامنے نہ رویا کر اپنے برادری والیاں دے سامنے نہ رویا کر اپنے محلے والیاں دے سامنے جدو تو انسان نو دکھ سنانا ہے جدو تو اپنی برادری اندر کسے نو دکھ سنانا ہے جدو تو اپنے خاندان دے سامنے بے کے رونا ہے تے او تینو تانے دینے کے فلاں تے روندہ ہی رہندہ ہے او چھڑ یارو دی کیڑی گل ہے او دا تے کم ہی ہوئی ہے اللہ اکبر میرے اور تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی شریعت اندر میں تے کوئی پڑھے ہے میں نو تے کوئی سمجھ آئیے اگر انسان دے آنسوان دی صحیح قدر کرن والی ذات تے وہ آسمان والا رب اللہ اکبر تنہا ہو جایا کر جدو سارے سو جانتے آسمان والے رب دے سامنے آ جایا کر اللہ اکبر دے کیا کر یا اللہ جڑے گناہ میں کیتے او میں نو پتہ نے تے یا آسمان والے ربا تے نو پتہ نے میں زمین تے کلا بیٹھا اللہ تو آسمان تے کلا بیٹھا ہے اللہ میرے گناہوں معاف کر دے تے اللہ فرمان دینے میں کلمہ پھیر دینا تیرے گناہاں تے اللہ اکبر اور میرے اور تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولے کو رتائی آکے اللہ دے پیغمبر نو کہہ رہی ہے اللہ دے پیغمبر میں بوڑی ہو گئی میرا خامد بھی بوڑا ہو گیا تے ساڑے بچے بھی نے اللہ دے پیغمبر ہن میرے خامد نے منو ماں کہہ دیتا ہے ہن تے طلاقاں ہو گئیاں ہن تے جدائیاں پہ گئیاں میرا حسدہ وسدہ کار اجڑ گیا ہے اللہ دے پیغمبر کوئی حل کڈو کہ میرا گھر بچ جائے کوئی حل کڈو کہ میرا گھر وس جائے کوئی حل کڈو کہ میرا وسدہ گھر نہ اجڑے میرے اور تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے نہیں کھولا آسمان والے رب دے فیصلے تھے چلیا کر دینے اے جڑی صورتحال بن گئی ہے اے تھے میں محمد دی مرضی نہیں چل دیئے تے آسمان والے رب دی مرضی چلیا کر دیئے اللہ عبدہ فیصلہ یہ ہوئے کہ جدو کوئی خامد اپنی بیوی نو ماں کہے گا تے پھر جدائیاں ہو جان گیاں پھر طلاقہ ہو جان گیاں میرے اور تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نالو بی بی تکرار کر رہی ہے تے نبی پاک ہر وار جوابی دے رہنے ماں جی عائشہ فرمان دیا نے میں دیکھیا او بی بی ایک کونے تے بیٹھ گئی انہیں بیٹھ کے آسمان والے رب دے سامنے رونا شروع کر دیتا ہے ایک کونے تے بیٹھ گئی ہے تے اللہ دے سامنے روئی جا رہی ہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی موجود نے تے ماں جی عائشہ فرمان دیا نے میں بھی موجود ہاں او ایک کونے اندر روئی جا رہی ہے نالے آسمان والے رب نال گلاں کیتی جا رہی ہے تے ماں جی عائشہ فرما دیا نے مینوں اندر روم دی آواز تے آندی پر اللہ نال کی گلاں کر رہی ہے مینوں سمجھ نہیں آ رہی میں صدقے جاواں آسمان والے رب تو جنے کھولا دے آنسواں نو ستویں آسمان تے بیٹھ کے دیکھ لے آئے نالی اللہ تعالیٰ نے قرآن نازل کر دیتا قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وبتشتکی الی اللہ اللہ
فرمان دینے کھولا میں آسمان تے بیٹھ کے تیرے آنسوانوں ویکھ لے آئے اے میری پیاری کھولا اللہ فرمان دینے جا میری بندی زمین تے تیرے آنسو نکلے میں آسمان تے بہ کے قانون ہی بدل دیتا ہے آج تو بعد جڑا خامد اپنی بیوی نو ماں کہے گا جدائیاں نہیں ہون گیاں طلاقاں نہیں ہون گیاں جاؤ میری بندی تیرے آنسو دیئے قدرے کہ میں رب نے قانون ہی بدل چھڑے ہے اللہ اکبر آپ تے سینہ اپنے رب دے در دے وہ سنتا ہے سب کی دعا کر تو دیکھو وہ سنتا ہے سب کی دعا کر تو دیکھو تم اپنے نصیب آزما کر تو دیکھو وہ سنتا ہے سب کی دعا کر تو دیکھو تم اپنے نصیب آزما کر تو دیکھو سیاہی گناہوں کی دھل جائے دل سے سیاہی گناہوں کی دھل جائے دل سے سیاہی گناہوں کی دھل جائے دل سے تم آنکھوں سے آنسو بہا کر تو دیکھو اللہ اکبر آمن اللہ دے سامنے حضرت خولا دے آنسو آسمان والے رب نو اتنے پسند آئے کہ آسمان والے رب نے قانون ہی بدل چھڑے ہے تے ہونویں آسمان والا رب اوہوئیے ہونویں رب اوہوئیے دین اوہوئیے ہونویں مشکل کشا اور حاجت روا آسمان والا رب یہ لیکن سانو رونا نہیں آندا سانو کھیڑے پینا نہیں آندا سانو آسمان والے رب کو لو منگنا نہیں آندا فرما برداری تے دور دی گالے منگنا تے دور دی گالے اللہ دے سامنے رونا تے دور دی گالے سانو تے گناہوں تو ہی فرصت نہیں مل دی میرے اور تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک بندے دے آنسوان دا تذکرہ فرمایا آؤ میں سنا دیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے اللہ اکبر حضرت موسیٰ دے دور اندر کہت سالیاں پہ گئیاں حضرت موسیٰ دے دور اندر بارشاں رک گئیاں لوگ جڑے نے او بارش دے ایک ایک قطرے نو ترسن لگ گئے تے حضرت موسیٰ علیہ السلام نے اپنے لوگانو جمع کر لیا ہے کہندے نے آؤ نہ چلیے تے جمع ہو کہ آسمان والے رب دا ترلا کر لئیے آؤ نہ آسمان والے رب کو لو دعاواں کر لئیے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ حضرت موسیٰ علیہ السلام نے بندیانو لے لیا ہے تے آسمان والے رب دے سامنے دعاواں شروع کر دیتیاں تے آسمان والے رب نے پیغام پیجیا اے موسیٰ تیرے مجمع دے اندر ایک بندہ ایسا موجود ہے جنہی دیر نکلے گا نہیں میں بارش نازل نہیں کرنی اے موسیٰ تیرے مجمع اندر ایک ایسا گنہگار ہے جدی وجہ تو میں بارش نو بند کر دیتا ہے جتنی دیر تک وہ مجمع اندروں اٹھے گا نہیں میں بارش نازل کرنی نہیں کرنی اللہ اکبر اللہ حضرت موسیٰ علیہ السلام نے کھڑے ہو کے مجمع اندر اعلان کر دیتا او مجمع والے ہو آسمان والا رب کہہ رہے ہیں جنی دیر تک اس مجمع اندروں گناہگار نہیں اٹھے گا میں انہی دیر تک بارش نازل نہیں کرانگا او جیڑا بھی اپنے رب نو ناراض کر بیٹھے اٹھ جائے اس مجمع اندروں اللہ اکبر تے
مجمع دے اندر بندہ انہوں سمجھ آ گئی کہ گناہگار تے میں ہی ہاں، خطاکار تے میں ہی ہاں، سیاہکار تے میں ہی ہاں، تے انہیں مجمع دے اندر ہی بیٹھے آسمان والے رب نال کالا ملا لیاں، تے آسمان والے رب نو کہم دے اے میرے اللہ اگر میں نہ سارے لوگ اندر اٹھ کے جاواں گا تے میں ذلیل ہو جاواں گا، اللہ غلطیاں میرے کو لوئیاں، خطاواں میرے کو لوئیاں، انہیں اتھے بیٹھے آئیاں سبحانے شروع کر دیتے، آسمان والے رب دے ترلے پانے شروع کر دیتے، تے آسمان والے رب نال اللہ اکبر تعلق قائم کر لیا، تھوڑی دیر گزریے بدل آئے تے بارشاں وسنیاں شروع ہو گئیاں، اللہ اکبر لوگ پوچھ دینے اے نبی موسیٰ بارش تے آ گئی بندہ اٹھیا کوئی نہیں، اللہ اکبر تے حضرت موسیٰ سوال کر دینے اے اللہ بندہ تے اٹھیا کوئی نہیں تے بارشاں کیویں نازل ہو گئیاں، اللہ اکبر تے اللہ فرمان دینے اے پیارے موسیٰ اس بندے نے میرے نال صلح کر لئیے، اللہ اکبر اتھے بیٹھے آئیں انہیں آسمان والے رب نو منا لیا ہے، رشتہ دار نو منانا بڑا اوکھائے، نراز پرا نو منانا بڑا اوکھائے، اللہ اکبر نراز بہنہ نو منانا بڑا اوکھائے، نراز محلے دارہ نو منانا بڑا مشکل ہے، لیکن آسمان والے رب نو منانا مشکل کوئی نہیں، بس انسان آکے اللہ دے سامنے آنسو بہا دے تے آسمان والا رب اپنا کرم کر دیں دے، آسمان والا رب برکتہ نازل کر دیں دے، میرے اور تیرے محبوب پیغمبر جناب محمد آقا دا نام ہے درود محبت نال پڑھ لیا کرو، جناب محمد مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، کملی والا آیا تے بہارہ مل گئیاں، مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، کملی والا آیا تے بہارہ مل گئیاں، آؤ رل سونے تے درود پڑھیے، آؤ رل سونے تے درود پڑھیے، ہر گھڑی ہر صبح و شام پڑھیے، پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہارہ مل گئیاں، میرے اور تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا، اللہ دے رسول دے کول ایک بندہ آیا تے آ کر کے عرض کر دے اللہ دے پیغمبر من نجاتو یا رسول اللہ، میں صدقے جامع نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی دے سوال تو نبی پاک دے کول جدو بھی آندے صحابہ اکرام تے ایسا سوال کر دے، اللہ دی قسم ہے اگر صحابہ اکرام دے سوالانو ہی بندہ پڑھ لینا تے بندے دی اصلاح ہو جائے، کوئی آکے پوچھ رہے اللہ دے پیغمبر اسلام دا سب تو بہترین عمل کیڑا ہے، کوئی آکے پوچھ رہے اللہ دے پیغمبر اسلام دا سب تو عظمت والا عمل کیڑا ہے، کوئی آکے پوچھ رہے اللہ دے پیغمبر نجات کے دے اندر ہے، کوئی آکے پوچھ رہے اللہ دے پیغمبر کل قیامت والے دن تو اڑا ساتھ کیویں ملے گا، کوئی آکے عرض کر لے اللہ دے پیغمبر تسی جنت اندر بلند درجیاں تے ہوو گے، اسی تھلے والے درجیاں تے ہوواں گے، اللہ دے پیغمبر تو اڑا ساتھ کیویں ملے گا، صدقے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے سوال تو اگر مسجد اندر آؤ تے سوال انجدہ ہوئے، اگر اللہ دے گھر اندر آؤ تے سوال انجدہ ہوئے، کاری صاحب فلاں خطا ہو گئی غلطی ہو گئی معافی کیویں مل سکتی ہے، فلاں میں کاروبار کر رہے ہیں حلال ہے یا حرام ہے، کاری صاحب فلاں مسئلہ بن گیا ہے ادھے اندر شریعت سانو کی کہن دیئے، لیکن ساڑھے تے مزاج ہی اور نے اسی مسجد اندر وردیاں نال سب تو پہلے ویکھنا ہے مولوی آیا ہے کہ نہیں آیا، یہ 5 منٹ لیگ تو ہو گیا تے انہی دیر سکون نہیں آنا جنہی دیر 4 سنا نہ لئیے،
تے اس تو بعد ویکھنا ہے کہ گھڑی تے ٹائم ہویا ہے کہ نہیں ہویا، پھر ویکھنا ہے پنکھا چلدا ہے یا نہیں چلدا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے کدی انہاں چیزاں وال غور کیتا، انہاں دے ادھر دھیان ہی نہیں سی، انہاں دا دھیان سی جنت وال۔ نہ ساڈا جنت وال دھیان ہے، نہ دین وال دھیان ہے، تے اسی سوال پھر انج دے ہی کرنے ہیں نا، پنکھا کیوں نہیں چلیا، بتی کیوں نہیں آئی، ٹائم ہو گیا، مولوی کیوں نہیں آیا۔ حالانکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صفاں بن گئیاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم مسلے تے کھروتے نے، بار بی بی آ گئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بنیاں صفحہ چھڑیاں، آپ بی بی گل سن رہنے تے صحابہ اکرام صف کھلو کے انتظار کر رہے۔ اے امام دی عظمت ہے، کیونکہ امام اور عالم علماء جڑے نے اے نبیاں دے وارث نے۔ اللہ اکبر، نبی پاک دے صحابہ مسجد اندر آ کے انج دیاں چیزاں نوٹ نہیں سن کر دے۔ اب ویکھو نا نبی پاک دا صحابی آیا تے آ کے سوال کر رہے ہیں، من نجات یا رسول اللہ، مسجد اندر آؤ تے نماز دا موضوع شروع کر دیو، مسجد اندر آؤ تے زکاة دا موضوع شروع کر دیو، مسجد اندر آؤ تے اپنے گناہاں تے رونا شروع کر دیو، مسجد اندر آؤ تے نوافل اندر اپنے آپ نو مصروف کر لو، مت دیکھو سجے کھبے کی ہو رہا فساد ہی فساد ہے۔ میرے نبی پاک دا صحابی پوچھ دے، من نجات یا رسول اللہ، اللہ دے پیغمبر دسو تے سینہ نجات کی دے اندر ہے۔ کتنا پیارا سوال ہے نبی پاک دے صحابی دا، تے اللہ دے پیغمبر کہندے نے، اے میرے صحابی تین گلاں تے عمل تو کر لیں، نجات میرا رب عطا کر دے گا۔ اللہ اکبر، صحابی تو سوال کیتا تے ساڈی گل بن گئی، تو سوال کیتا تے سانو جنت دا رستہ مل گیا۔ اللہ اکبر، تے نبی پاک فرماندے نے، املک علیک لسانکا، او میرے صحابی سب تو پہلے اپنی زبانوں تو قابو اندر کر لیں، نجات میرا رب عطا کر دے گا۔ اور نبی پاک فرماندے نے، اللہ اکبر، کل قیامت دا دن ہوئے گا، کئی لوگ ایسے ہونگے جنہوں زبانہ دی وجہ تو جہنم دے اندر الٹیاں کر کے سٹ دیتا جائے گا۔ املک علیک لسانکا، اے میرے صحابی اپنی زبان نو کنٹرول کر لیں۔ اللہ دے پیغمبر دوسرا عمل کیا ہے، فرمایا وَلْيَسَعْكَ بَيْتُكَ، اپنے گھر نو اپنے واسطے وسیع سمجھی، ضرورت ہوئے تے باہر نکلی، ورنہ کرو باہر نکلنا۔ فتنیاں دے دور اندر ہوئی نجات جڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دس دیتی، ایک اپنی زبان تے قابو رکھنا، دوسرا اپنے کارنوں اپنے واسطے وسیع سمجھنا، اور تیسرا اللہ دے پیغمبر فرماندے نے، وَبْكِي عَلَىٰ خَطِيئَتِكَ، او میرے صحابی خطاواں تے انساناں کولوں ہوندیاں ہی رہندیاں نے، گناہاں تے انساناں کولوں ہوندیاں ہی رہندیاں نے، سزاواں اللہ اکبر، آسمان والا رب کسے گناہ تے دے دیندے تے کسے تے نہیں دیندہ۔ اے میرے صحابی، جدو گناہ ہو جائے، جدو غلطی ہو جائے، اس گناہ تے اس غلطی تے رونا تو شروع کر دیں، نجات میرا رب عطا کر دے گا۔ خطا ہو جائے تے اللہ دے سامنے بیٹھ کے رو لینا، میرا اور تیرا کم میں معاف کر دینا، آسمان والے رب دا کم میں۔ اللہ اکبر، میرے اور تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے نا غزوے دا اعلان فرمایا کہ اے میرے صحابہ، غزوہ تبوک تے جانا ہے، اور سفر بھی بہت زیادہ طویل ہے، فصلاں بھی پک چکیاں نے، سخت گرمی دا موسم ہے، اور میرے نبی پاک نے فرمایا دشمن بھی بڑا تگڑا ہے، اس واسطے میں پہلے ہی اعلان کر لیا کہ سارے صحابہ تیاری کر لو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نے تیاریاں شروع کر دیتیاں اور جنگ اندر جام دا آغاز کر لیا۔ تے حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میں بھی جنگ اندر جام دا ارادہ بنا لیا۔ اللہ اکبر، نبی پاک نے جدو کہہ دیتا سارے نکلو تے پھر سارے آنے نکلنا ہے۔ کہندے نے اگر اجے 3 دن باقی سن، میں کیا چل میں کل تیاری
تیاری کر لانگا جے 2 دن مزید باقی نے کہندے نے او دن گزرے اگلا دن آیا میں پھر ارادہ کیتا جے 2 دن باقی نے چل میں کل تیاری کر لانگا او بھی دن گزر گیا تے اگلا دن آیا میں کیا جے 1 دن باقی ہے چل کل تیاری کر لانگا ہفتہ کے نبی پاک دا لشکر روانہ ہویا تے میں کیا یار کعب تیرے کل تے سواریاں بڑیاں تگڑیاں نے تے ہے بھی 2 نے تو تیار ہو کے تے لشکر دے نال مل جائیں گا کہندے نے پھر اس طرح ہویا کہ لشکر نکل گیا تے میں مل نہ سکیا اللہ اکبر تے نبی پاک غزوے تو واپس آگئے فرمان دینے او کوئی مدینے اندر باقی رہ گئے جنہیں لوگ منافق سن یا جڑے معذور سن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شہر اندر آپ بھی غزوے تے گئے نے صحابہ بھی غزوے تے گئے نے میں جدو باہر نکلنا وا تے مینوں منافق نظر آندے نے تے یا معذور نظر آندے نے ایمان والا کوئی نظر نہیں آندا تے میں دل اندر سوچیا نبی پاک آن گے تے کوئی بہانہ لگاواں گا اللہ اکبر اللہ اسی بہانہ لگا کے انسان نو دھوکا دے سکدا ہے پر آسمان والے رب نو دھوکا نہیں دے سکدا حضرت کعب کہندے نے پھر میں سوچیا نہیں نبی پاک آن گے تے میں سچ ہی بول دیاں گا اللہ دے پیغمبر واپس آئے تے نبی پاک دے کل صحابہ کرام دا مجمع جمع تے جڑے نہیں سن گئے نا وہ کم از کم 80 منافق سن تے وہ آکے نبی پاک دے کول عذر بیان کر رہے نے اللہ دے پیغمبر میں فلاں وجہ تو نہیں آ سکیا میں فلاں وجہ تو نہیں آ سکیا جھوٹ بول رہے نے تے نبی پاک انہاں واسطے استغفار دی دعا کر رہے نے کہ چلو اللہ تانوں معاف کرے گا جس وقت حضرت کعب آئے نا رضی اللہ تعالیٰ عنہ تے نبی پاک مسکرا رہے سن تے حضرت کعب فرماندے نے میں نبی پاک دی مسکراہٹ اندر ہی آپ دی ناراضگی محسوس کر لئی کہ اللہ دے پیغمبر میرے نال ناراض نے تے نبی پاک پوچھ دے نے ہاں بھی کعب تو کیوں نہیں آیا تے حضرت کعب فرماندے نے اللہ دے پیغمبر میرے کولو سستیاں ہو گئیاں بہانہ کوئی نہیں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کعب میں تیرا معاملہ اللہ دے سپرد کر دیتا ہے ہن تیرا فیصلہ آسمان والا رب بھی کرے گا اللہ اکبر اللہ تے حضرت کعب دے بارے نبی پاک نے اعلان کر دیتا کہ حضرت کعب دے نال کسے نے کلام نہیں کرنا اللہ اکبر تے حضرت کعب فرماندے نے میں بڑا پریشان ہو گیا ہوئے نبی پاک دا صحابی تے او دے تو نبی پاک چہرہ پھیر لیم تے او دے واسطے تے دنیا تے قیامت قائم ہو گئی اللہ اکبر تے حضرت کعب فرماندے نے میں اس طرح دن گزاردا جا رہا میں مسجد اندر نماز پڑھن واسطے آندا تے نبی پاک چہرہ پھیر لیا کر دے اللہ اکبر تے پھر کعب فرماندے نے میں ایک دن اپنے چچا دے بیٹے دے باغ اندر گیا تے باغ دی دیوار تے چڑھ کے میں کیا ہوں ابو قتادہ دستے صحیح نہ کیا میں اللہ دے رسول نال پیار نہیں کردا دستے صحیح نہ کیا میں آسمان والے رب نال محبت نہیں کردا کہندے نے قتادہ نے میری گل دا کوئی جواب نہیں دیتا میں پھر ہوئی سوال دہرایا تے انہوں نے پھر کوئی جواب نہ دیتا میں پھرے ہوئی سوال دہرایا تے وہ کہن لگا میرے چچا دے بیٹے تم جانے تے نبی جانے یا آسمان والا رب جانے میں نہیں کچھ کہہ سکدا تے قتادہ فرماندے نے جس وقت حضرت ابو قتادہ نے جواب دیتا تے حضرت کعب دیاں چیخاں نکل گئیاں تے حضرت کعب فرماندے نے میں بڑا پریشان اور پریشانی اندر ہی دن گزار رہا ہاں مینوں کوئی بولاندہ بھی نہیں تے کلام بھی نہیں کردہ اللہ اکبر تے میں ایک دن بازار اندر نکلیا تے مینوں ملک غسان دا خط آیا ملک غسان دے خط اندر لکھیا سی او کعب سنے آئے تیرا نبی تیرے نال ناراض ہو گیا سنے آئے تیرے نال کوئی گل نہیں کردہ سنے آئے تینوں ذلیل کر دیتا گیا ہے تو تے عزتاں واسطے آیا ہے ذلیل ہون واسطے نہیں آیا آمنا ساڑے کول تینوں عزتاں دئیے
آنا ساڑے کول تینو پروٹوکول دئیے تے حضرت کاف فرماندے نے میریاں پھر چیخاں نکل گئیاں میرے تے پہلے ہی آسمان والا رب ناراض ہے میرے تے پہلے ہی اللہ دا نبی ناراض ہے تے تو خط آ گیا ہے حضرت کاف فرماندے نے میرے نال کوئی گل بھی نہیں کردا رب بھی ناراض ہے رسول بھی ناراض ہے میں اس دے باوجود اس خط نو پھڑیا تے میں تندور اندر سٹ کے جلا دیتا اللہ اکبر سن دین نال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دیاں وفاواں رب ناراض ہے رسول ناراض ہے کوئی صحابی کلام نہیں کردا بادشاہ خط لکھ رہے نے آتنو عزتان دے یہ تے نبی پاک دے صحابی نے بے وفائی کی تھی تے ایتھے چاہ دی پیالی پیا کے نا لوگ ایک دوسرے نو تے مسجد دے خلاف کر دیں دے مولوی دے خلاف کر دیں دے اور ایڈا بڑا بد نصیب ہے جڑا کسے نال بے کے چاہ دی پیالی پی کہ امام دے خلاف ہو جائے مسجد دے خلاف ہو جائے اللہ اکبر فرماندے نے میں خط پھڑیا تے انہوں پاڑیا تے تندور اندر جلا دیتا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی کہندہ جدوں میں وہ خط جلایا تے اس وقت اللہ اکبر آسمان والے رب نے نوادر جاری فرمایا کہ کعب ہم تو اپنی بیوی نالوں بھی جدا ہو جا حضرت کعب فرماندے نے میں بیوی نالوں بھی جدا ہو گیا میرے تے زمین فراخ ہون دے باوجود تنگ ہو گئی تے میں ایک دن اپنے فجر دی نماز تو بعد گھر دی چھت تے بیٹھا وہاں تے میں نو جبل سرا تو آواز آنیا شروع ہو گئیاں تے آواز آم دی ابشر یا کعب ابشر یا کعب اے کعب تینو مبارک ہوئے آسمان والے رب نے تیری توبہ قبول کر لئیے تے کعب کہم دے اللہ دی قسمیں میں نے اتنی خوشی ہوئی ہے کہ اس مبارک دین والے نو میں اپنے کپڑے اتار کے گفٹ کر دیتے پھر میں اللہ دے کول گیا وہاں تے میں نو اٹھ کے لوگ مبارکہ دے رہنے کعب یار تینو مبارک ہوئی اللہ نے تیری توبہ قبول کر لئی تے حضرت کعب دے آنسوان دی آسمان والے رب نے اتنی قدر کی تھی کہ قرآن دی آیتہ بنا کے نازل کر دیتیاں والا السلاسفت الذین خلفوا اللہ اکبر حتی اذا ذاقت علیہم الارض بما رغبت اللہ فرمان دینے اے میرے پیغمبر او تین سچے صحابہ جنہاں نے عذر پیش نہیں کیتا بلکہ سچ بولیا اپنے جرم دا اقرار کیتا میں آسمان والا رب انہاں دی توبہ قبول کر رہا نالے قرآن بنا کے نازل کر رہے ہیں قیامت تک لوگ آنگے اس قرآن دیا تلاوتہ کرنگے تینا صحابہ دیا توبہ دیا اللہ اکبر تذکرے ہم دے رہنگے کعب دی توبہ نو پڑھیا جائے گا تے لوگ اندے تو عبرت حاصل کرنگے اللہ اکبر صرف ایک آنسو کعب دی طرح ایمان کعب دی طرح رونا کعب دی طرح تڑپنا تیرا کم میں تے معافیہ دے اعلان کر دینا آسمان والے رب دا کام میں گزر کے رمضان دے جڑے دن گزرنے سن چاہے گناہ اندر گزرے چاہے شراب اندر گزرے چاہے زنا اندر گزرے چاہے چوریاں کر دیاں گزر گئے جڑا بھی گناہ کر دیاں گزر گئے تین دن نے ایک آنسو دی ضرورت ہے رمضان اندر کنے دن رہ گئے 3 یا 4 دن اور خدا دی قسم ہے صرف اور صرف ایک آنسو دی ضرورت ہے آسمان والا رب بڑا ہی غفور ہے آسمان والا رب بڑا ہی معاف کرنے والا ہے وہ تے بار بار اپنے قرآن اندر اعلان کر رہے ہیں قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ او میرے بندیو تسی اگر اپنی جان تے ظلم کر کر کے گناہ کر کر کے بے شک حداں کراس کر گئے ہو اللہ دا قرآن کہہ رہے ہیں لا تقنطوا من رحمت اللہ پھر بھی اللہ دی رحمت تو مایوس نہ ہونا واپس رب دے در تے آ جانا تو اڈا کم میں تے معاف کر دینا
آسمان والے رب دا کام ہے۔ اللہ تعالیٰ سانو جڑے چند دن رہ گئے نے انہاں دے اندر توبہ کرن دی توفیق عطا فرمائے، معافیاں منگن دی توفیق عطا فرمائے۔ صرف میرا خیال ہے ایک ہی تاک رات رہ گئی ہے، اللہ سانو اور رات جاگ کے گزارن دی توفیق عطا فرمائے، اس رات اندر اللہ لوگاں نو معاف کر دے۔ حضرت عائشہ فرماندیاں نے میں نبی پاک نو سوال کیتا، اللہ دے پیغمبر اگر میں نو لیلۃ القدر دی رات مل جائے تو میں اللہ کو کی منگا؟ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ تو اللہ نو کہیں اللہم انکا عفو، اے اللہ تو معاف کرنے والا ہے، تو حب العفو، معافی نو پسند کرنا ہے، فاعف عنی، اے اللہ تو عائشہ نو معاف کر دے۔ اسی بھی ایک تاک رات جا کے اگر اللہ نو کہہ دئیے اور کونے اندر بہ کے کاسوں بہا دئیے، انشاءاللہ میرا اللہ معاف کرے گا، ضرور معاف کرے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دیکھا کہ ایک عورت قیدیاں اندر اور دا بچہ گم ہو گیا ہے، وہ تڑپ رہی ہے، اپنے بچے نو لب رہی ہے، آخر کار انہوں اپنا بچہ میلی جاندہ ہے، تو نبی پاک فرماندے نے میرے صحابہ دسو کیا اے عورت اپنے بچے نو جہنم دی آگ اندر سٹے گی؟ آگ اندر سٹے گی نہیں اللہ دے پیغمبر؟ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آسمان والا رب اپنے بندے نال اس تو بھی زیادہ پیار کرتا ہے۔ انسان آ جائے صحیح، ایک رات اللہ سنو جاگن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔